شان وکھرا دن مہینے سال دا سال دا سال دا انشاءاللہ ابھی کچھ ہی دن بعد جگہ جگہ سے یہی آواز آئے گی کیا چند چڑھیا آمینہ دے لال دا چند چڑھیا آمینہ دے لال دا چند چڑھیا آمینہ دے لال دا لال دا لال دا لال دا لال دا چند چڑھیا آمینہ دے لال دا چند چڑھیا آمینہ دے لال دا سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا آقا کی آمد مرحبا آقا کی آمد مرحبا منٹار کی آمد مرحبا ذرا زور سے بولو مرحبا اور اونچا بولو مرحبا اور اونچا بولو مرحبا چند چڑھیا آمینہ دے لال دا اور یہ چاند جب پیر محمد علی شاہ صاحب نے دیکھا گولڑا کے تاجدار نے دیکھا تو انہوں نے کیا کہا کہ مکھ چند بدر شاشانی مکھ چند بدر شاشانی مت چمک دلا نورانی جی مت چمک دلا نورانی کل زلفت اک مستانی مغمور اکی بریا اس صورت نو میں جانا تھا کہ جگانا تھا جس سچ آتھا کے رب دی میں شانا تھا جس شان تو شانہ سب بڑھیا جی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں مائک آپ کی طرف کروں گا اور آپ کی آواز سننا چاہتا ہوں ذرا جھنڈے لہرا کر دائیں ہاتھ بلند کر کے سبحان مولا جو جتنی بلند آواز سے کہے سبحان اللہ مولا اس کے نصیب جگا دے سبحان اللہ اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتے میرے علی کتے میرے علی کتے تیری ثنا گستاخ کیاں کتے جاڑیاں ایسا چند چڑھیا آمینہ دے لال دا